السلام علیکم ناظرین، میں ملک مظہر حسین خادم مڑی طرفا سارے دوستاں بہت بہت سلام۔ تے اج نیاں نویاں خبراں نال پہاڑی خبراں نال حاضر ہویاں تے لتراڑ پی ایس ایف کوٹلی ستیاں نی جنم تھی مسرت ستی محروم نی یاد وچ منعقد تعزیتی ریفرنس کارنر میٹنگ وچ بہت سارے دوستاں نی اتھے بھرپور شرکت ہوئی۔ تے اے جڑی پی ایس ایف کوٹلی ستیاں ڈاکٹر سفیر احمد سیفی صاحب نی معاونت تے زیر اہتمام مسرت ستی شہید نی یاد وچ تعزیتی ریفرنس کارنر میٹنگ نا انعقاد ہویا تے لتراڑ ہویا، جس وچ اے پی پی کوٹلی ستیاں نے ورکر تے کارکناں نال تے پی ایس ایف کوٹلی ستیاں نے رہنما کارکنان تے پارٹی ورکر نی کثیر تعداد وچ شرکت ہوئی۔ تے مسرت ستی صاحب نی سیاسی سماجی خدمات کی اچھے الفاظ وچ پیش کیتا گیا تے انہاں آستے فاتحہ تے خصوصی مغفرت دیاں دعائیں کیتیاں گئیاں۔ اس دی بعد پی ایس ایف تحصیل کوٹلی ستیاں نے صدر اکمل وقار ستی تے جنرل سیکرٹری سردار تیمور شیرباز تے سٹی صدر سالار شمیم ستی تے دیگر پارٹی نے دوستاں نے ہمراہ مسرت ستی شہید نی قبر اوپر حاضری دتی تے مرحوم نے اہل خانہ آستے تعزیتی ملاقات کیتی تے انہاں نے مغفرت آستے دعائیں کیتیاں۔ تے مسرت ستی مرحوم پاکستان پیپلز پارٹی وچ ایک بہت اچھے کارکن سے اور مرد مجاہد سے، اور انہاں پاکستان پیپل پارٹی آستے بہت ساریاں خدمات جڑیاں پیش کیتیاں، بہت انہاں پارٹی نی خدمت کیتی تے بہت اچھے انسان سے، زندہ دل انسان سے، تے اساں وی انہاں آستے مغفرت نی دعا کرنے ہاں کہ اللہ پاک انہیں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا کرے تے اللہ پاک انہوں نے جتنے بھی کرنے افراد انہیں صبر جمیل عطا فرمائے۔ تے ایک گل ہی کہ مسرت ستی مرحوم نیاں یاداں انشاءاللہ تعالی پاکستان پیپلز پارٹی نے اندر اسی طریقے نال تازہ رہ سن تے ہر پل ہر بندہ جڑا مسرت ستی مرحوم صاحب نی یاد وچ رونا اور اس ٹائم بھی یاد کری تے انہوں نے کی رونے اور افسوس کرنے کہ ایک بہت زندہ دل انسان سے جڑے اس پاکستان پیپل پارٹی نہ ایک حصہ سے اور بہت سارے اپنے دوستیں چھوڑی تے اپنے آخری منزل نی طرف رواں دواں ہوئی گئے، اس دنیا کی چھوڑی گئے۔ تے پھر اساں دعا کرنے ہاں کہ اللہ پاک مسرت ستی محروم کی اللہ پاک جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے تے جتنے بھی انہوں نے دوست تھے، انہوں نے احباب جڑے ہر سال ایونٹ رکھنے، مثلاً دعائیہ تقریب رکھنے، انہوں نے مغفرت واسطے دعا ہونی، یہ ہر سال جتنے بھی انہوں نے پاکستان پیپلز پارٹی نے دوست تھے، انہوں نے پاکستان پیپلز پارٹی نے جڑے انہوں نے چاہنے والے یہ انہوں واسطے دعائیہ تقریب ہونی تے دعائیں خصوصی دعائیں کرنے تے اسے نے نال تساں اپنے میزبان ملک مظہر حسین خادم کی اجازت دیو تے ایک گل یاد رکھیا، ساڑا چینل سبسکرائب کرو تے لائک کرو تے سونے سونے کمنٹ دیا کرو۔ اللہ سونے نے حوالے۔ نعرہ بھٹو، نعرہ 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 بھٹو، نعرہ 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 بھٹو، ایک زرداری